ادھرا دتے میں بسم اللہ کرا سیدہ روندہ کھڑے رد ودیو یس زندہ ہم دے دروازے تیرو رو کیا دے کھڑے قسمت میں پردیسی دی میرے چھٹان دا آج مول پاؤں دا بلا ہے ارمان دی گالیا میرا اکبر جیندہ سیدہ دائے میری گھن تاریخ اور رہائی دیوار دروازے مال کھلونا او میرے درد جگر دے موکویں دے جدا کسڑیاں عزت اللہ دراد دتے میں میرے امام کو بلائے زنجیر ڈھل کر کیا دے میں تیری قیدہ رہا کرے نا او وطن والوان میرے امام دے کیڑا وطن ہونتا میں تیرے شاید قیدی آباد رہے یار آباد رہے اے آدھے میں تیرے زنجیر لینا میں نو خون ماو کر وطن والوان میرے امام دی رات ودیے اے ظالم نے کیا دے قیدی دی قید رہا ہوئے او خوشوں دے تیری رات ود بھئیے سیدہ دے حیا جنویہ دا کوئی قیدی او آزاد ہوئے انہی خوشی بھی منید نویر گھن کپڑے دارتے باز بلند صلوات پڑھو دعائے وارث کائنات اور اس مقدس مقام تے ٹورایا منظور تے قبول فرماوے بانیان دا پر خلوص تمام بارہ لال اپنے دربار منظور تے قبول فرماوے اللہ تو ابو ساکو نماز